السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار
اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة إن في ذلك لآيات لقوم يتفكرون. صدق اللہ. سامعین محترم، حاضرین محتشم، اللہ علیم بذات الصدور الحی القیوم ذوالجلال والاکرام دی حمد و ستائش دے بعد آرام جا، سکون ایمان، غمخار آسیاں، ممدوح قدسیاں، سرخیل نوریاں، رحمت عالمیہ، امام الانبیاء والمرسلین، خاتم النبیین، شفیع المذنبین، حضور رحمت للعالمین. میرے اور تساں دے قلب و جان دی بہار مکی اور مدنی سرکار جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم جی دی ذات اقدس
روضہ اطہر اور قبر انور تے جس قدر آپ سرکار علیہ الصلوۃ والسلام جی دے شیان شان ہن اللہ عز و جل رحمتاں برکتاں اور درود و سلام دی برکھا دا نزول فرمان سب مل کے محبت اور عقیدت دے نال کہیے آمین۔ برادران اسلام، اسلام ایک عالمگیر مذہب ہے۔ اسلام اپنے چاہنے والوں وہ تمام حقوق اور تحفظ مہیا کردہ جنہ دی بنا تے اسی نہ صرف دنیا دی پرسکون زندگی بسر کر سکیے بلکہ ان شعار اور آثار دی روشنی دے اندر اسی اپنے کل اپنی قبر قیامت اور حشر دے واسطے تیاری بھی کر سکنے ہاں۔ غور فرمانا، اسلام تو قبل جو معاشرہ اور بالخصوص خطہ عرب دی کیفیت سی، اسلام نے آ کے انسان نو انسانیت دے تقاضیاں تو ہم آہنگ فرمایا۔ یہ مذہب اسلام ہے جس نے زندگی گزارن دے طریقے عنایت فرمائے، وگرنہ زندگی تو جنگل دے درندے اور حیوانات بھی گزار دے نے۔ اسلام نے آ کے انسان نو انسانیتی دے تقاضے سکھائے۔ اور حضرات و خواتین، اسلام دے جتھے ساڈے تے کئی ایک احسان نے، اوتھے اسلام نے عورت نو او تحفظ، عورت نو او وقار، عورت نو او شخصیت اور عورت نو او مقام اور مرتبہ عطا فرمایا کہ جس کی مثال دوسرے ادیان اور مذاہب دے اندر کم از کم مینوں تے نہیں ملتی۔ اسلام تو قبل عورت نو نحوست دی علامت سمجھیا جاندا، پھر اسلام آیا، اسلام نے آ کے عورت نو حقیقی تحفظ جو فراہم فرمایا، چار رشتیاں دے نال عورت دا تعارف اسلامی نقطہ نگاہ دے نال کروایا گیا۔ اے عورت اگر بیوی ہوئے تو اینہو علی ایمان ہی، اے عورت اگر بہن ہوئے تیری نجات دا سبب، اے عورت اگر بیٹی دے روپ دے وچ ہوئے تیرے واسطے جہنم دی اگ تو آڑ تے رکاوٹ۔ اور اسلام نے آ کے دسیا اے ہو عورت اگر ماں دے روپ دے وچ ہوئے تے رب نے ماواں دے قدماں دے وچ جنت دا راز مضمر فرما دیتا ہے۔ اللہ اللہ حق اللہ۔ جی جی اسلام آیا اور عورت نو وقار عطا فرمایا، اور میں انشاءاللہ الرحمن آج 11 ستمبر سن 2020 دے اس خطبہ جمعہ دے اندر اپنے اللہ دی توفیق اور اپنے بزرگ ماں باپ دیاں دعاواں دی برکات دے نال اسے نقطہ نگاہ نو اپنے معزز سامعین اور سامعات دے گوش گزار کرنا چاہنا کہ عورت نو حقیقی عزت اسلام دی وجہ تو ملی،
اور جو تحفظ عورت نو اسلامی دائرہ کار دے اندر رہ کے ملیا زمانے دے وچ دی مثال نہیں ملتی. جی اے قرآن ہی ہے نا جن نے عورت دا مقام اور مرتبہ اجاگر فرمایا. قرآن مجید دے اندر کتے سورت النساء دی سورت دے وچ اللہ نے عورتاں دے حقوق دا تذکرہ فرمایا. کتے سورہ احزاب دے اندر عورتاں دیاں ذمہ داریاں دا تذکرہ فرما دیتا. اور کتے قرآن نے سورہ آل عمران دے اندر عورتاں دی حقوق دا ذکر فرما دیتا. اور کتے سورہ روم دے اندر اللہ نے عورت نو ساڈی تسکین اور ساڈے واسطے اپنی نعمت اور نشانی قرار دے دیتا. قرآن سن لو. اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو اعوذ باللہ من الشیطان الرجیم ومن آیاتہ ان خلق لکم من انفسکم ازواجا ومن آیاتہ ان خلق لکم من انفسکم ازواجا لتسکنوا الیہا وجعل بینکم مودۃ ورحمۃ ان فی ذلک لآیات لقوم یتفکرون. قرآن نے اعلان فرمایا کائنات دے لوگو اللہ دیاں نشانیاں دے وچوں ایک نشانی اللہ نے تواڈے واسطے تواڈیاں بیویاں دے جوڑے فرما دیتے. اور یہ تو پہلے تانوں لے چلا اے بیوی بنی کس طرح آواز آندی ہے اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم. میرے ول تک لو قرآن دی زیارت کر لو. الذی خلقکم الذی خلقکم الذی خلقکم. اے کائنات دے لوگو یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. کائنات دے لوگوں رب نے آدم علیہ السلام نو بنایا تے پھر آدم علیہ السلام تو انہاں دی بیوی نو بنا دیتا. اس واسطے سورہ روم دے وچ ارشاد ہے اللہ فرماندے نے وَمِنْ آیاتہ ان خلق لکم من انفسکم ازواجا لتسکنوا الیہا. اللہ دیاں قدرتاں دے وچوں ایک نشانی ہے بھی ہے کہ رب نے تواڈیاں بیویاں بنا دتیاں. پتہ قرآن دے پروانوں اے لگا کہ عورت دا مقام اللہ دیاں نظراں دے اندر تے اسلام دیاں نظراں دے اندر بڑا ہے. تسی نہیں سمجھے آؤ میں تانوں قرآن دے ایک ہور باغیچے دی سیر کروا دیا. اے پارا چوتھا نکل آیا پروانے ہو تے سورت دا نام سورہ آل عمران ہے تے آخری مقام سورت آل عمران دے نے. آواز آندی ہے تے ایک پتہ جے حکم نازل کدوں ہویا میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم آمینہ دلال علیہ السلام دے کول ایک بی بی حضرت ام سلمہ رضی اللہ عنہا یا حضرت ام عطیہ رضی اللہ عنہا عورتاں دی نمائندہ بن کے آ جاندیاں نے اے اللہ دے نبی جی اللہ نے جا بجا قرآن دے اندر مردان دا تذکرہ فرمایا ہے اللہ دے نبی جی اسی عورتاں بھی تے نماز پڑھنیاں روزے رکھنیاں اسی رب دی عبادت کرنیاں ساڈا تذکرہ کیوں نہیں ساڈیاں نمازاں دا تے عملاں دا کی بنے گا اے عورتاں دی نمائندہ اور اجے خاموش ہوئیاں تے آسمان تو جبریل آ گئے سبحان اللہ آواز آندی اللہ فرمان دے نے فاستجاب لهم ربهم انی لا اضیع عمل عامل منکم من ذکر او انثی بعضکم من بعض فالذین هاجروا واخرجوا من دیارهم وأوذوا في سبيلي وقاتلوا وقتلوا لأكفرن عنهم سيئاتهم ولأدخلنهم جنات تجري من تحتها الأنهار ثوابا من عند الله والله عنده حسن الثواب پروانے وہ نہیں سمجھے آؤ قرآن دا ایک اور مقام سنا دیا آواز آندی یہ اللہ فرمان دے نے ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجهم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لهم مغفرۃ واجرا عظیما قرآن نے جس مقام تے مردوں دا تذکرہ فرمایا ہے میرے بھائی میرے برادر قرآن نے اسے مقام تے عورتوں دا تذکرہ بھی فرما دیتا ہے میرا خیال نہیں سمجھے آؤ میرے پیچھے پیچھے چل دے آنا عورت دا مقام مرتبہ اللہ دے انبیاء تو پوچھ لے تے رب دے قرآن تو پوچھ لے اچھا مغربی کلچر دی ابتدا دے اندر نہ عورت نو اپنے مقام دا آپ فکر رہا تے نہ سانو عورت دے مقام دا احترام رہا آؤ قرآن سن لو پارا 20واں جے تے سورت دا نام سورہ قصص جے اللہ دے ایک نبی نے حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام گل دور نہ نکل جائے او مصر تو چلے تے سفر کر دے مدین دے کنویں تے پہنچ گئے میں عورت دا مقام عرض کر رہا انبیاء دیاں نگاہاں دے اندر کیا مدین دے کنویں تے ویکھیا
لوگ اپنیاں بکریاں نو پانی پلا رہے نے تے ویکھیا کی یہ قرآن سن لو وَوَجَدَ مِن دُونِهِمْ امْرَأَتَيْنِ تَذُودَانِ قَالَ مَا خَطْبُكُمَا قَالَتَا لَا نَسْقِي حَتَّى يُصْدِرَ الرِّعَاءُ وَأَبُونَا شَيْخٌ کبیر مدین دے کنویں تے ویکھیا لوگ اپنیاں بکریاں نو پانی پلا رہے نے وَوَجَدَ مِن دُونِهِمْ امْرَأَتَيْنِ تَذُودَانِ تے ویکھیا کہ دو نوجوان لڑکیاں لوگاں دے رش تو ہٹ کے الگ ہو کے کھڑیاں نے حضرت موسیٰ علیہ السلام جا کے فرماندے نے قَالَ مَا خَطْبُكُمَا نی تو اٹا کی معاملہ ہے تسی پانی کیوں نہیں پلا رہیاں قَالَتَا لَا نَسْقِي حَتَّى يُصْدِرَ الرِّعَاءُ کہن لگیاں لوگاں دا رش بڑا ہے اسی اونی دیر پانی نہیں پلاواں جنی دیر یہ لوگ چلے نہیں جان گے تے تسی کیوں آئیاں جے کہن لگیاں وابونا شیخ کبیر ویر ہے کوئی نہیں تے باپ بڑھا ہو گیا تے گل ملنا بڑی پیاری فرماندے نے موسیٰ کے آنی تسی اکلیاں کیوں مال چراون آئیاں تے پردے وچوں رو کر بولیاں شعیب نبی دیاں جائیاں اگے آندا سی نال ساڈے اگے آندا سی نال ساڈے ساڈا باپ پیارا اللہ جنہ دے پیارے والدین دنیا تو ٹر گئے اللہ کروٹ کروٹ جنتا نصیب فرما دے میرے بھائی محمد سعید دنیا تو چلے گئے اللہ انہاں دی قبر نو روضہ تم من ریاض الجنہ فرما دے اگے آندا سی نال ساڈے اگے آندا سی نال ساڈے ساڈا باپ پیارا موسیٰ کے آنی ہن نہیں آندا کیوں تہاڈا باپ پیارا لڑکیاں بولیاں سن تو ساتھوں وے مومن مسلم نے کا باپ ساڈے آئے آئی ان سخت ضعیف بڑے پا باپ یا ساڈا بڑھڑا ہویا تے سخت کمزوری ہوئی اسی دو میں پہنا بکریاں چاری ہے تے ویر نہیں ساڈا کوئی کل علاقہ دشمن ساڈا کل علاقہ دشمن ساڈا پانی پین نہیں دیندا اس گل پاروں کے باپ ساڈا کوئی رب دسیندا قرآن اعلان فرما رہے فسقا لہما حضرت موسیٰ علیہ السلام نے انہاں بیبیاں انہاں بچیاں انہاں نوجوان لڑکیاں دا احترام کر کے انہاں دیاں بکریاں نو پانی پلا کے تے روانہ فرما دیتا حضور مننا پے گا کہ عورت نو حقیقی تحفظ اگر ملیا ہے تے
انبیاء دی وساطت دے نال اللہ دے دین اسلام دی وجہ تو ملیا ہے۔ اللہ اکبر۔ نہیں سمجھے؟ آؤ میں قرآن دے ایک اور مقام دی تھانوں سیر کروا دیا۔ میرے ویر میرے برادر، اے پارا 16 تے سورت دا نام سورہ مریم علیہ السلام۔ بی بی مریم اپنے خالو زکریا دی کفالت دے اندر نے اللہ حیاواں والی مریم تے پاکیزہ مریم، ایک دن اللہ دے حکم دے نال فرشتہ آیا تے آ کے کہن لگا میں تیرے رب دا فرستادہ فرشتہ ہاں تے آیا کیوں میں؟ آندے نے لی آہا بالا کی غلام زکیہ، نی مریم تینو پتر دی بشارت دینا آیا تے اے حیاواں والیاں تے عزتاں والیاں دے جواب دے نے قالت ان یکون لی غلام ولم یمسسنی بشر ولم اک بغیا، اجے نکاح میرا ہویا نہیں تے کردار میں مریم دا خراب نہیں، میرے کول پتر کیویں ہوئے گا؟ تے فرشتہ آندا نی مریم کالا کذالک قال ربک هو علی ہین ولنجعلہ آیۃ للناس ورحمۃ منا وکان امرا مقضیا۔ یہ تیرے رب دا فیصلہ تے ہو کے رہنا ہے۔ میں ایک دفعہ ایک شعر لکھے آسی، گردش دوران حالات کے گرداب میں باتیں بہت سی ادھوری رہ گئی، کسی مریم کو بن مانگے عیسیٰ ملا، کسی مریم کی دعائیں ادھوری رہ گئی۔ فرشتہ آ کے کہہ رہے ہیں نی مریم اے تے تیرے رب دے فیصلے نے۔ ہن اللہ دے حکم دے نال پاکیزہ مریم وادی میدان تو دور نکل جاندیاں نے، علاقے محلے تو دور چلیاں جاندیاں نے، تکلیف بڑی ہے۔ فَجَاءَ الْمَخَاضُ إِلَى جِذْعِ النَّخْلَةِ قَالَتْ يَا لَيْتَنِي قالت یا لیتنی مت قبل هذا وکنت نسیا منسیا۔ میرا ایمان ہے اے پرسوں ترسوں ساڈے موٹر وے تے جڑی قیامت ٹوٹی ہے، میری اس بہن اس بیٹی دی زبان تے بھی یقیناً الفاظ آئے ہون گے، کہن لگی ہے قالت یا لیتنی مت قبل هذا وکنت نسیا منسیا۔ اج دا دن ویکھن تو پہلے میں مر کیوں نہیں گئی؟ اج دا دن ویکھن تو پہلے میں بے نام و نشان کیوں نہیں ہو گئی؟ تے بی بی مریم بھی کہہ رہی نے اللہ اج دا دن ویکھن تو پہلے میں کتے بھلی چکی داستان کیوں نہیں بن گئی؟ فنادا من تحتها اللہ تحزنی قد جعل ربک تحتک سریا وحزی الیک۔ ویکھ عورت دا
मुकामी। औरत परेशान होए, मैनू ऐस किताब दे उतारन वाले दी कसम है मेरे अल्लाह नू भी वारा नहीं खांदा। बीबी मरियम परेशान है ते अल्लाह फरमांदे ने वहुज़ी इलैक वहुज़ी इलैक। नी मरियम है जड़ा खजूर दा तन है, इनू हलांदी जा तेरे ते खजूरां डिगदियां जाणगियां। वहुज़ी इलैक बिजिज़इन नखलती तो साकित अलैक रुतबन जनिया फकुली वशरबी वकर्री ऐना। खजूरा खांदी जा ते चश्मे दा पानी पींदी जा ते पुत्र नू वेख के अखां ठार दी जा। ते अगर तेरे तो कोई सवाल करे, अगर तेरे किरदार ते कोई उंगली उठाए, अगर तेरे नाल कोई बदतमीजी करे ते अगों कह दे फकुली इन्नी नजर तो लिर्रहमान सौमा। एक औरत दी इज्जत ते अगर हरफ आए मेरे अल्लाह नू भी एक गवारा। अल्लाह करे मेरे मुल्क के पाकिस्तान दे अंदर किते किताबो सुन्नत दा कानून नाफिज हो जाए कि औरत जो इस्लाम ने इन्हों प्रोटेक्शन दी, जो विकार ते पर्सनैलिटी इस्लाम ने दी, अल्लाह करे किते मेरी नई नस्ल ते न्यू जनरेशन नूं गल समझ दे विच आ जाए। अल्लाह अकबर। हुन पकीज़ा मरियम ने बेटा उठाया ते कौम दी तरफे आ गई। ते तुहानू पता है भाई सिद्दीक सियाने आंदे ने दातरी नू एक पासे दंदे ते दुनिया नू, क्यों मास्टर कैसर साहब, दुनिया नू दो दो पासे दंदे। इन्ना भी पता कि मरियम दा किरदार पकीज़ा है। जदों बीबी मरियम कौम दी तरफे अपने बेटे ईसा नू उठा के आईयां ते अगों आवाज़े कसदे ने नी हरूंदी है भैने, तेरी मां भी गलत नहीं, तेरा बाप भी गलत नहीं। नी मरियम एक ही हनेर मार आई है ते चुप है। थोड़े बारे कोई जुबान दरादी करे या इल्जाम तराशी करे, सबर तो बड़ा ही हथियार कोई नहीं। किसे दी बद जुबानी ते सबर करना तुहाडा काम है। मैनू ऐस किताब दे उतारन वाले दी कसम है, तेनू इज्जत अता करना अर्श वाले रहमान दा काम है। सैयदा मरियम पकीज़ा गो खामोश ने कहन लगे नी हुन बोलदी नहीं। ये ओ ही ने जेड़े कल तक बीबी मरियम दी पकीज़गी दियां गवाहियां देंदे सन। ते बंदा ना आओ वेखे ना ताओ वेखे ते जुबान दरादी शुरू कर दे, नहीं बोलदी नहीं। ते कुरान में तेरे अंदाजे बयां तो सदके जा। फाशारत इलैहि, अल्लाह करे मैं फकीर दी आवाज ना दरिंदे तक पहुंच जाए जिन्ना मोटरवे ते हवा दी एक बेटी दी इज्जत नू तार तार कीता। फाशारत इलैहि काला इन्नी अब्दुल्लाह, फाशारत इलैहि काला इन्नी अब्दुल्लाह आतानी अल किताब वजअलनी मुबारकन वजअलनी ऐनमा कुन्तु हैय्या। औरत दे किरदार ते उंगली उठे मेरे अल्लाह नू गवारा नहीं। मैं दलील दे नाल गल कर रहा, अल्लाह दी तौफीक। फिर इस्लाम आया। इस्लाम ने आके औरत नू विकार दिता, हकीकी तहफ्फुज दे के औरत नू प्रोटेक्ट कीता।
اسلام نے آ کے دسیا اے عورت اگر بیٹی ہوئے دو بیٹیاں دی پرورش کر کے نکاح تو کر دے، جنت دے وچ محمد دا گوانڈی اللہ بنا دیں گے۔ درود پاک پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اے عورت ہلاں کدے تسی 14واں پارا پڑھو اسلام تو قبل بیٹی، یہ تے کانسیپٹ ہی بڑا عجیب ہے۔ کسے دے کر بیٹی ہو جاندی نا، اج بھی کئی مقدرہ ہرے ہیں نے جڑے دھیاں نو ویکھ کے ماتم شروع کر دیندے نے۔ قرآن اعلان اللہ فرماندے نے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِالْأُنثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ۔ جدو انہاں تھی بیٹی دی بشارت دیندی جاندی ظل وجہہ مسودن، انہاں دے چہرے لٹک جاندے۔ پھر اسلام تے قرآن آیا تے قرآن نے آ کے اسلام نے آ کے بیٹی دا مقام دسیا تے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نو میرے اللہ نے 4 بیٹیاں عطا فرمائیاں۔ مرکز عثمان والو اور پوری دنیا تے مینوں سننے والو، مینوں ایس کتاب دے اتارن والے اللہ دی قسم ہے، اگر بیٹی زحمت ہوندی، اگر تیاں تے بیٹیاں نحوست ہوندیاں، اللہ اپنے نبی نو کدے بھی 4 بیٹیاں دا باپ نہ بناندے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے آ کے عورت تے بیٹی دے مقام دا تذکرہ فرما دیتا تے آمینہ دلال علیہ السلام نے فرمایا لوگو اے بیٹیاں دوزخ تو تواڈے واسطے آڑ بن جن گیاں۔ ایک گل فقیر دی پلے بن لو، بندہ لبدا پھردا تلاش کردا کوئی ولی کوئی پیر کامل مینوں مل جائے، میں او دے کولوں دعا کرواواں اللہ ساڈے سارے دیاں مشکلاں آسان فرما دے، اللہ نیک حاجتاں پوریاں فرما دے۔ اگر چاہنے آ کہ ساڈیاں دعاواں پوریاں ہون، نسخہ میں عرض کرن لگا اللہ دے نیک بندیو تے میری بیٹیو بہنوں، اللہ نے تو انو اگر بیٹیاں عطا کیتیاں، اے تیاں بچیاں اللہ دی قسم اللہ دی رحمت ہوندیاں جے۔ سیانے آندے نے پتر کپتر ہو جاندے نے، اے تیاں مرد دم تک اپنے ماپیاں دے نال وفا کر دیاں ہیں۔ اپنی بیٹی دے سر تے شفقت دے نال ہاتھ رکھ دیا کر، اپنی بیٹی نو کیا کر میرے واسطے دعا کر۔ مینوں اللہ دی عزت دی قسم میں ممبر رسول تے کھڑا ذمہ داری نال کہہ رہے ہاں، جدوں بیٹی ہاتھ اٹھا کے دعا کر دے اللہ تیاں دیاں دعاواں کدے بھی خالی نہیں موڑ دے۔ اپنیاں بیٹیاں تو دعا کروایا کر۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اے بیٹی، عورت اگر بیٹی دے روپ دے وچ ہوئے قیامت والا دن ہوئے گا اللہ تینوں محمد دا ہمسایہ بنا دیں گے صلی اللہ علیہ وسلم۔ تے اے عورت اگر بہن دے روپ دے وچ ہوئے تیری نجات دا سبب، جگاں دے پیر تے رب دے حبیب علیہ السلام دی سگی بہن تے کوئی نہیں۔ میں تے سیرت دیاں کتاباں دے وچ پڑھیا میرے پیغمبر علیہ السلام دے صحابہ کے علاقے دے لوگاں نو گرفتار کر کے لے اوندے نے تے انہاں دے وچ ایک بڈھی جی مائی ہے، آندی ہے وے فوجیو سپاہیو تواڈے
पैगंबर दा की ना है ते सियाबा अर्ज करदे ने नी बीबी साडे नबी दा ना होए जेड़ा नाम लिया सीने ठंड पै जांदी है होंटां ते खंड पै जांदी है ते साडे नबी जी दा नाम है मुहम्मद कह दियो सल्लल्लाहु किड्डा सोना नाम है मुहम्मद और जद मोहिब मुनु हिलावे आ एक लब दूजे लब दे ताई ते घुट घुट जफियां पावे जदों सुनिया ना कहन लगी वे फौजियो फिर इंज करो मेरी मुलाकात अपने नबी दे नाल ते करवा दे तेनू वरे लंघ गया कदी मां जमिया भैनों के दरवाजे ते पैर नहीं रखे विरासत दे विचों भैनों दा हक कसब करने ते फिर कहना कि औरत गैर महफूज क्यों है इस सोसाइटी दे अंदर आ सगी भैन नहीं हूं मेरे नबी दी हुजूर अल इस्लाम दे सामने आ गई मैनू पछाने आज आमिना दलाल सियानन की कोशिश करते ने पर पहचानते नहीं आंदे ने नहीं मैं नहीं पछानिया आंदी है सुन वे पीर पीरांदे आ पीरा तू बैठा है विच कचहरी मैं परदेसन दूर दराडी वे अर्ज सुनो एक मेरी असी गरीब कंगाल नो माने वे तुसी सरदार ओ चेरे दर्दां दुखां दियां गल्लां करनियां मैं कुछ नाल ने तेरे निकिया हुंदिया मैं सी वेखी तेरी सूरत प्यारी बुढ़िया होया होनिया वेखी वीरा दूजी वारी तू साडे कर परवरिश पाई गल्लां याद कराइया मैं शीमा मेरी माए हलीमा वे असियां तेरियां दाइयां मां मेरी तेनू दुध पिलांदी ते मैं सा तेनू चांदी नाल मुहब्बत चांदी तेनू वे सारा दिन सा कढांदी उन तो बन गया पीर जगां दा हुन तू बन गया पीर जगां दा वे मिले आई शान हो चेरा असहाब तेरे आ पकड़ ले आंदई वे कौम कबीला मेरा मैं भी वीरा कई दिन हो कर आईया तेरे दवारे ए गल सुन के छम छम रोए पाक रसूल प्यारे ते मोढे आई तो कंबल लाके पाक रसूल इलाही हेठ वछाया शीमा कारण उते अदब नाल बैठाई नफरत की सहाबा ने गैर मजहब दी माई चादर पाक मुजम्मिल हजरत क्यों इस दे हेठ वछाई
نبی کے آنا نفرت کرے ہو بھائی سبحان نبی کے آنا نفرت کرے ہو اے اللہ جے ٹور لے آندی اے جے میری بہن رضائی تے منو رہی ہے کھڈان دی میرے پیغمبر علیہ السلام نے اس مائی شیما دے قدمہ دے نیچے اپنی مزمل تے مدثر والی چادر بچھا دی تھی مرکز عثمان والے ہو پھر مننا پے گا کہ عورت نو حقیقی تحفظ تے عزت دین والا کون ہے اللہ اللہ اے عورت اگر ماں دے روپ دے وچ اللہ جنہ دیاں پیاریاں میاں دنیا تو ٹر گئیاں کروٹ کروٹ جنت نصیب فرما اسلام نے آ کے پھر اے رشتہ متعارف کروایا جنت تو اڈیاں ماواں دے قدماں دے نیچے ہے اسلام نے آ کے دسیا ماں دعا دے دے تقدیر بدل جاندی ہے اسلام نے آ کے دسیا ماں دی دعا تو جہانچ کامیاب کروا دیندی ہے اسلام نے آ کے اس ماں دا مقام دسیا جنہ دیاں ماواں موجود ہو انہاں نو زمانے دیاں فکراں نہیں ہوندیاں اسلام نے آ کے دسیا ماں ایک باغ بہشت دا بوٹا اے ٹھنڈیاں اے دیاں چھاواں ماں ایک باغ بہشت دا بوٹا تے ٹھنڈیاں اے دیاں چھاواں در در تکے پین انہاں نو در در تکے پین انہاں نو امر جن جنہ دیاں ماواں میرے حضور دی اپنی امی تے کوئی نہیں دودھ پلان والی ماں حلیمہ ہوندی میرے حضور میری امی کہہ کے دوڑ دے چاندے تھے مائی حلیمہ نو اپنے سینے نہ لگا لیندے اسلام نے عورت نو مقام دیتا ہے پھر ایہو عورت اگر بیوی دے روپ دے وچ ہوئے پھر اسلام نے کیا مقام دیتا اج حالات حاضرہ دے تناظر دے وچ اسلام تے قدغن لگانے والے او این جی اوز اور غیر ملکی پیسیاں اور اشاریات نچن والے جو کہن کہ اسلام نے عورت نو پابند کیتا ہے اسلام نے عورت دا استحصال کیتا ہے اسلام نے عورت دے حقوق معاذ اللہ تلف کیتے ہیں میں اگے چل کے عرض کراں گا کہ اے جو ساڈے اسلام دے بارے اج زبان درازیاں کردے نے کدے اپنی بائبل دی تیسرے باب دی 16ویں آیت کدی کڈ کے پڑھن او دے وچ لکھے عورت دا پریگننٹ ہونا یا عورت دا بچے نو ڈیلیور کرنا اے عورت دی ضلالت دی علامت ہے بائبل دے وچ لکھیا ہے اے جڑی درد ذہ ہوندی ہے بچے دی ولادت دے وقت جڑی عورت درد برداشت کر دی ہے بائبل دے وچ لکھیا ہے عورت دی سزا ہے تے میں قرآن تو پوچھیا
قرآن اعلان فرما رہا ووصینا بھائی جان عظمت صحابہ والیو اللہ تانوں سلامت رکھے ووصینا الانسان بوالدیہ احسانا حملته امه کرہا ووضعته کرہا وحمله وفصاله 30 شهرا حتى بلغ شده وبلغ 40 سنة قال رب أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي أن أعمل صالحا ترضاه وأصلح لي في ذريتي إني تبت إليك وإني من المسلمين. قرآن نے دسیا ماں دا مقام اس واسطے زیادہ ہے کہ ماں تکلیف برداشت کر کے بچہ اٹھاندی بھی ہے، پیدا بھی کر دی ہے، دودھ بھی پلا. کون کہہ رہا ہے کہ اسلام عورت دے حقوق تلف کردا ہے؟ اسلام نے تے دسیا اپنی بیوی دے منہ دے وچ لقمہ پا، اللہ تینوں او دے تے بھی صدقے دا ثواب عطا کرن گے. میں ذمہ داری نال بات کر رہا ہاں. اسلام نے آ کے عورت نو پروٹیکٹ کیتا. اے عورت بیوی دے روپ دے وچ ہوئے. صحیح بخاری دی روایت فرمایا افضلہ میں ساری کائنات دے ابو الکلامہ دے کلام سونے محمد دے قدمہ تو کول کماوا. درود پاک پڑھو صلی اللہ. افضلہ لسان ذاکر وقلب شاکر وزوجۃ مومنۃ تعین علی ایمانہ. بہترین زبان ذکر والی تے بہترین دل شکر والا تے بہترین بیوی کون؟ ہن نہیں بول دے، ہن نہیں بول دے. تو اینو علی ایمان جیڑی بیوی نیکی دے کماں دے وچ تیری معاون تے مددگار بن جائے. اسلام نے آ کے عزت اور مقام عورت نو دیتا. اور حضور علیہ السلام ہائے صدقے جاواں میرے پیغمبر علیہ السلام دا زندگی دا پہلا نکاح اس بات دی بین دلیل ہے کہ عورت نو حقیقی تحفظ اسلام نے دیتا. نبی علیہ السلام دی عمر مبارک 25 سال سی. سیدہ خدیجہ رضی اللہ عنہا دی عمر پاک 40 سال. 15 سال بیوی محترمہ اپنے تو بڑیاں اور 3 انہاں دے خامد پہلے فوت ہو چکے سن. اس عورت دے نال نکاح کر کے میرے پیغمبر نے تو مہر ثبت کر دیتی ہے کہ عورت نو اگر حقیقی وقار دیتا ہے تو اسلام اور پیغمبر اسلام نے دیتا ہے. ہائے اج جیڑے لوگ اسلام دے اتے زبان درادیاں کردے نے کدے اپنے مورخین نو پڑھو. ڈاکٹر نظمی لوکا مسیح انگلش رائٹر ہے. اس نے اپنی کتاب دی پروفٹ محمد پیس بی اپون ہم ان ہم پرسنل لائف او دے وچ لکھیا. انہیں لکھیا وٹ واز ان ختیجہ دیٹ محمد بی کالڈ ختیجہ ختیجہ آفٹر ہر ڈپارچر فرام دی ورلڈ. ڈاکٹر نظمی لوکا مسیح ایک عیسائی رائٹر ہے. وہ لکھدا ہے ختیجہ دے وچ کیڑی گل سی. ختیجہ دنیا تو ٹر بھی گئیاں تے محمد ختیجہ ختیجہ ہی کردے رہندے سن. پھر مننا پے گا نا ویرو او جوانوں بول دے نہیں کہ عمر ٹک ٹاک تے گزار چھڑنی جے. یہ میسج کنوے کیجیے سوشل میڈیا تے
اور اسلام دے خلاف بولنے والوں، آؤ اج جڑا واقعہ موٹر وے تے ہویا ہے او دے تناظر دے وچ دیکھو کہ اگر جو پابندیاں اور حدود و قیود اسلام نے عورت تے لگائے، اگر ساڈیاں بیٹیاں بہناں، بڑا دکھ ہے، زمین پھٹ کیوں نہیں گئی، آسمان تو آفات کیوں نہیں اتر گئیاں؟ اسی سارے بیٹیاں بہناں والے ہاں، اللہ نہ کرے میرے ملک کے پاکستان دے وچ کدی دوبارہ یہ تاریخ دہرائی جائے اور اللہ انہاں خبیثاں تے خناساں نو نشان عبرت بنا دے کہ جنہ اس شرمناک فعل دا ارتکاب کیتا ہے۔ لیکن میرا سوال یہ ہے، اسلام نے تے عورت نو تحفظ دیتا، وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ، عورت اپنے گھر دے وچ بیٹھے، اگر نکلنا ہوئے تو پھر اسلام نے پھر ضابطہ دسیا، اسلام نے پھر یہ رہنمائی فرمائی، اسلام نے یہ واسطے پھر کانسٹیٹیوشن وضع کیتے، یا ایھا النبی قل ازواجک و بناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفورا رحیما۔ پھر عورت انہاں پابندیاں نو فالو کرے۔ میری اس صبح اپنے ایک ایڈوکیٹ دوست دے نال ڈسکشن ہو رہی سی اسے حوالے دے نال، انہاں بڑی پیاری بات فرمائی، وہ کہن لگے ٹھیک ہے اگر عورت نو نگاہ نیچی رکھنے دا حکم ہے تے قانون تے مرداں دے واسطے بھی ہے، کیوں جی ایگری کر دے ہو کہ نہیں؟ ساڈے لیے بھی تے حکم ہے کل للمؤمنین یغضوا من ابصارہم، اپنیاں نگاہاں نیچیاں رکھو۔ بڑی معذرت دے نال حکومت دے ایک افسر بولے اس کرب ناک سن ہے تے کہ جس دی ڈیٹیل میرے کل نہ الفاظ ہیں نہ غیرت زبان ہے، اس واقعے تے تھوڑے ایک ایس ایس پی صاحب بولے، کہنے لگے پاکستان ہے کیڑا فرانس ہے جڑا بی بی گھروں نکل آئی؟ ہائے، تو اسی پوچھنے ہاں واقعہ یہ فرانس نہیں، لیکن تھوڑی گورنمنٹ آف پاکستان تے ریاست مدینہ دا دعویٰ کر دی ہے، وہ بی بی فرانس سمجھ کے نہیں ہو رہے، ریاست مدینہ ہی سمجھ کے کلی گھروں نکل آئی ہے۔ خدا را اس واقعے دے اوپر تنقیدی کمنٹس پاس کرنے دی بجائے اللہ دے کولوں تیاں بیٹیاں دیاں عزتاں دی حفاظت دی دعا کرو، اللہ دا واسطہ جے۔ آخری گزارش، اسلام نے عورت نو بڑا مقام دیتا، میں اپنے سننے والیاں تمام بیٹیاں بہناں جتھوں تک مینوں سنیا اور دیکھیا جا رہا ہے، میں ہاتھ جوڑ کے بڑے ادب دے نال کہاں گا کہ جیڑے اسلام نے تواڈے واسطے ضابطے مقرر فرمائے انہاں ضابطیاں دے مطابق زندگی گزارو۔ صحیح البخاری روایت دا نمبر 2896، ایک آدمی آ کے کہنے لگا حضور میرا نام مجاہداں دی لسٹ دے وچ لکھیا گیا ہے تے میری بیوی حج کرن چلی ہے تے کلی ہے، حضور نے کی فرمایا سی تو جہاد چھڈ دے تے اپنی بیوی دے نال سفر کر، بیوی نو اکیلے سفر تے نہ جان دیا کر۔ اسلام نے تحفظ دیتا ہے، میں تنقید نہیں کر رہا، واللہ اسلام نے عزت دیتی ہے۔ تھوڑے یونان دا تے فلسفہ یہ ہے کہ اگ دا سڑیا تے سپ دا ڈنگیا بچ سکتا ہے، بی بی دا ڈنگیا نہیں بچدا۔ کوئی ہے لکھنے والا تو لکھے میری بات جو اسلام دے اوپر اعتراض کرتے ہیں۔ منوس مرتی ایک بڑی مشہور کتاب ہے ہندوؤں دی، وہ دے اندر پنڈت دیانت سرسوتی دا ایک قول لکھے ہے
کہ بیبیاں پیدا ہی اس واسطے ہوئیاں نے کہ مردوں دی غلامی کرن. کون اعتراض کرتا ہے اسلام تے؟ اور ہندوؤں دی بڑی مقدس کتاب، کئی ویداں نہیں ہندوؤں دیاں، رگ وید بڑی مقدس کتاب ہے. او دا رگ وید دا منڈل 10 میں نکالیا، سوکت 109 منتر نمبر 7 اور 6 او دے وچ ہندوؤں دی کتاب چ لکھیا ایک بی بی 10 بندے رکھ سکتی ہے. پھر اعتراض اسلام تے کرتے ہو جن نے عورت دی عزت نو حقیقی معنی دے وچ تحفظ فراہم کیتا ہے. خدا را اسلام نے جڑے ضابطے دسے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ. اور آخری بات، اپنیاں عورتاں نو قرآن و سنت دی تعلیم دلوائیے. ساڈیاں بہناں بیٹیاں روحانی طور تے اپنا رشتہ اپنے اللہ دے نال مضبوط کروان. علامہ ابن جوزی رحمت اللہ علیہ دی ایک کتاب ہے المنتظم، عربی دی کتاب ہے. او دے وچ ابو عون فرائضی رحمہ اللہ دا میں ایک بیان پڑھے ہے. وہ فرماندے نے میں دیکھیا کہ ایک دفعہ ایک عورت نو لوگ گسیٹ دے لے کے جا رہے سن. اس عورت تے تشدد ہو رہا سی، حاکم وقت دا حکم سی. اس عورت نے انج کر کے نظراں آسمان وال اٹھا لئیاں، کہن لگی قُلِ اللَّهُمَّ فَاطِرَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ عَالِمَ الْغَيْبِ وَالشَّهَادَةِ أَنْتَ تَحْكُمُ بَيْنَ عِبَادِكَ فِي مَا كَانُوا فِيهِ يَخْتَلِفُونَ. اللہ تیری ایک بندی دی عزت اور او دی زندگی دے درپہن اللہ ظالماں نو تباہ کر دے. علامہ ابن جوزی رحمت اللہ علیہ نے لکھے ہے پھر کائنات دیاں نظراں نے دیکھے انہاں پیراں تے اس آدمی دے کمر دے وچ درد نکلی، اس زمین تے غش کھا کے گیا تے اسے ویلے او دی روح نکل جاندی ہے. ساڈیاں بیٹیاں بہناں دے وچ روحانیت آ جائے. اللہ نہ کرے زندگی چ کدی ایسا کوئی معاملہ ہوئے تے وہ ڈائریکٹ اپنے اللہ نو پکارن. قرآن نے جو حقیقی تحفظ دیتا اسلامی تعلیمات دے مطابق اپنیاں بہناں بیٹیاں دی اسی تربیت کریے. اور یقین کیجئے اس ملک دے وچ زینب جیسے کیس ہوئے اسی مہر سکوت اپنے لباں تے تاری رکھی. اس ملک دے وچ آئے دن چھوٹے چھوٹے بچیاں دے سکینڈل بنن اسی خاموشی دے نال پانی اپنے سر تو گزردا دیکھ دے رہے. اس وقت جڑا پرسوں ترسوں واقعہ موٹر وے تے ہوئے ہے یہ دے بعد بھی اگر خاموش رہے تو پھر نہ سمجھو گے تو مٹ جاؤ گے مسلمانوں. تمہاری داستان تک نہ ہوگی داستانوں میں. خدا را اس قیامت خیز منظر اور اس واقعے دے بعد اپنی ذات دی اپنے گھراں دی اصلاح کر لئیے. اپنے گھراں دے وچوں ٹک ٹاک دی لعنت نو ختم کیجئے. اپنے گھراں دے وچوں مغربی کلچر نو ختم کیجئے. اپنے گھراں دے وچوں سوشل میڈیا دا خاتمہ کیجئے. اپنی عورتاں نو پردے دا حکم کیجئے. کل قیامت دا دن ہوئے گا، ایک دن جا کے اللہ دے سامنے جواب دے ہونا ہے. دعا ہے اللہ مینوں تھانوں کتاب و سنت عمل دی توفیق عطا فرمان. صدق اللہ العلی العظیم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. موبائل پکڑا دو ذرا مجھے. بھائی میرے کو ایک گزارش آئی ہے.